گئے تے اپنا مال بھی قربان کیتا ہے. ذرا توجہ کریے میں آنا غزوہ بدر وال جانا چاہ رہی ہاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے یاراں نو تیار کیتا ہے. 313 ایک روایت اندر آندا گئے 319 سننا 313 والی زیادی مشہور و معروف روایت ہے. 313 صحابہ کرام نے غزوہ بدر دے اندر نے تے بدر دے میدان دے اندر نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا انج کر کے اللہ پاک دعا کر رہے نے. غزوہ شروع ہون تو پہلا نا جہاد شروع ہون تو پہلا نا آمنہ تلال دعا کر رہے نے. اللہ تیرے بندے 313 نے مٹھی پر تیرے بندے نے. اللہ جی اگر بندے شہید ہو گئے دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا. اللہ جی مٹھی پر تیرے بندے شہید ہو گئے تیری جماعت ختم ہو جائے گی. اللہ دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا. اللہ جو سانو فتح عطا کر دے. اللہ جو سانو کامیابیاں دے دے. اللہ جو سانو کامرانیاں دے دے. اللہ سانو کامیابیاں دے کامرانیاں دے دے. انج کر کے پیارا ابو بکر صدیق آیا گئے آگے عرض کردہ سونیا بس کرو اللہ پاک تواڈی دعا نو رد نہیں کرے گا. اللہ پاک تانوں ضائع نہیں کرے گا. بس کرو نا اللہ پاک سونے تواڈی دعا نو کدی خالی واپس نہیں لٹائے گا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعاواں کر رہے اللہ پاک نے قرآن پاک دی آیت نازل کر چھڈی گئے. فرمایا کہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. فرمایا وہ میرا پیارا سونا محبوب پیغمبر پریشان نہیں ہونا. اس غزوے دے اندر اس بدر میدان دے اندر میں اللہ پاک فرشتیاں دے ذریعے نا تیری مدد کروں گا. حضرت سال بن حنیف رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے ساڑھے ہاتھ اندر تلوار ہوندی سی جدو اسی مشرک تے کافر دے وار کر دے سا. آج ایج چک دے بھی سا آج مار دے نہیں سان تی ماران دی انج کر کے ہاتھ لار دے سا تا پہلے ہی گردنا گوڑ جایا کر دیا سالنا. اے جے رب دے رحمت ہے اے غزوہ بدر دے اندر اللہ تعالیٰ نے اپنی رحمت عطا کی ہے. فرشتیاں دے ذریعے میرے محبوب دی اللہ پاک نے مدد کی ہے. درہ جی انج کر کے لڑدیاں اللہ پاک نے کامیابی عطا کر چھڈی ہے. وقت بڑا جے تھوڑا جے میں اختصار وال جانا چاہ رہی ہاں تے لڑدیاں نا اللہ پاک نے مسلماناں نو فتح عطا کر چھڈی ہے. تے 14 صحابہ کرام شہید ہوئے نے تے 70 کافر جہنم واصل ہو گئے تے 17 نو گرفتار کر لیا ہے. باقیاں جتیاں چھڑ کے تے نس گئے نے. حضرت جی ایتا مقام اللہ پاک نے غزوہ بدر دے میدان دے اندر یا نبی پاک دے یارانو عطا کیتا گئے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنہاں نو قیدیاں بنایا گیا ہے جنہاں نو قید کیتا گیا ہے